بابا غريب ما انت سنوي ما تورا درد دماغي نوي بوبي بدري جي توري ستر قدم تے بھین دی ہاتھ مک گئی جتا بھین دی ہاتھ مک گئی او تو جاؤں سالن دی دی ٹور چلی رو کے ودی آدھے کتا غریب بیٹا سنے میں چھوٹی دی گلے دی گلے دی ودی ای بابا او میں کو فوجا جنے نزدا سینے تے زمن آلی دی گلے دی گھوڑا چکر ودا لائیں دی گھوڑے دیکھنا تے آواز آئی اپنی زبان ہی چاہتے اکبر دا پیو تیر آمنی آپ جھلے پتھر آمنی آپ جھلے مدری دی کو گھنڑ پیا ہوئے تو تو کی میں نہ رو میں نہ کو حیوانی رو دل گھوڑا بجدا ہے پیو دے گھوڑے کو بی بی ڈٹے بہواد گئی ہے اگل مار کی آدھی ہے دکھا ٹورا میں کو فوجہ جو بابا نہیں بھی لبدا لبدا میں کو بابے تو گھر جو لیا میں کو فوجہ جو بابا نہیں لبدا میں کو فوجا چ بابا نہیں بھی لبدا میں کو گھر جلیا گھوڑے دے پاسے نال تر دی آئی ایو دے کول آئی السلام علیکم یا جو حال مظلوم لٹی دا بابا دی دا سلام قبضہ دل افکار تو متا جایا جھولی حاضر چھوڑ دیتے مضمون ست کا تیرے نکبر دے پیو دے چھیاں دے رہن دیکھ کے وال گئن عمر دے پہ رہن تلواری ست کے آدھے بیٹھن کلہ ہوئے آم مار ہوا اکی نال دیکھے چار سال دی دی غریب دی جھولی جو بیٹھے کہیں یلے پیو دی ڈاڑی دا سجا پاسا چھوڑ دیئے کہیں یلے کبا پاسا چھوڑ دیئے ڈاڑی چھوڑ کے بیٹھی آدھے کہیں دے آسرے چھوڑی میں نے غریب بابا ستوہ قاتل شمر کمینا سارے آکھو لانت حرامی تے بے شما اگلی تے خنجر پھریں دا ہے کندل پاسوں آئے لیکھ نہ سکدا حقل ماری حسین او کیلے دی کیوں سنائی میں نے ماما دے جنب پیو دے وقت دا ونجے دیا سرامنیاں نہیں پوڑی دکھ سن کے آپ پہ آنی میں غریب سنائے لگیا یہ ہٹ ون جھڑا کنا دے میں پچھا ہٹائے بی بی اٹھئے جی تو تیکو آکھم پوتر ہووے تو دی ہووے کمینا پچھا ہٹ پیو دی ڈاری چمکی آدھئے بابا کاؤں نے جیڑا تجھے جینے اچھا بھولیں دے حسین آدھے تجھے پیو دا قاتل آگ بابا یو تجھے قاتل ہے تجھے منت کریں دیا سر سجدے چراک میں تجھے گل دے گل رکھ دے ای ظالم کو آکھنو اپی او دی تیرے لے خنجر چلا چلا چھوڑے بسم اللہ او میں تیرے لے کو سمجھا میں راؤ کی نماز پڑھنا لا بابا تیرے آکھن دے میں وال پڑھنا کوئی روے یا نہ روے منگو دعا شل قتل دے ویلے دھی پیو دے کولنا منگو دعا شل قتل دے ویلے دھی پیو دے کولنا منگو دعا شل قتل دے ویلے دھی کولنا